والعاقبة للمتقين والصلاة والسلام على إمام النبيين وسيد المرسلين أكرم الأولين وأشرف الآخرين وعلى آله وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم هن لباس لكم وأنتم لباس لهن صدق الله مولانا العلي العظيم القديم الكريم الرؤوف الرحيم العليم الحكيم الحليم إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما سب پڑھیے گا صلاۃ والسلام علیک یا رسول اللہ وعلی آلک واصحابک یا حبیب اللہ الصلاۃ والسلام علیک یا شفیع المذنبین وعلی آلک واصحابک یا خاتم النبیین گرامی منزلت عوام اہل سنت حاضرین و ناظرین و سامعین کرام السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ اج دے جمعۃ المبارک دے خطاب وچ میں میاں بیوی دے آپس وچ قرآن و حدیث وچوں فرائض اور حقوق تے مبنی چند ضروری باتاں عرض کرن دی نیت لے کے حاضر ہوئے ہیں۔ دعا کرنے ہیں اللہ کریم جل شانہ سانو سب نو اپنے اور اپنے محبوب دے حقوق دی بجا آوری تو بعد اپنے باقی بندیاں دے بھی حقوق صحیح معنیاں 100% ادا کرن دی توفیق عطا فرمائے۔ قرآن مجید فرقان حمید وچوں دوسرے پارے دی سورۃ البقرہ دی آیت نمبر 187 دا کچھ حصہ دوران خطبہ میں تلاوت کیتے۔ خالق بے نیاز ارشاد فرما رہی ہے اے ایمان والے مردو ہن لباس لکم، او یعنی تواڈیاں بیویاں تواڈے لباس نے، وانتم لباس لہن اور تسی انہاں دے لباس ہو۔ لباس انسان دی شخصیت دا حصہ اور آئینہ دار
فرمانبردار ہوندے اور بالخصوص انسان دے جسم دا پردہ لباس دی بنیاد تے ہوندے اس رشتے دا حسن، اس رشتے دی خوبصورتی اور اس رشتے دی عظمت و شان نو اللہ پاک انج بیان پیا کر دے کہ عورت نو او دے خامند دا اور خامند نو او دی بیوی دا لباس قرار دے رہی ہے۔ سبحان اللہ، سبحان اللہ۔ اسی بچپن تو اپنے بزرگاں کو سن دے آئے ہیں کہ میاں بیوی زندگی دی گاڑی دے دو پہیے ہوندے نے۔ زندگی دی گڈی ادوں تک ٹردی ہے جدوں تک دونوں پہیے اپنی اپنی جگہ تے صحیح سمت نو ٹردے رہندے نے۔ جوہیں ایک پہیا خرابی دا مرتکب ہویا، غلطی دا ارتکاب کر بیٹھا، زندگی دی گڈی رک جاندی ہے۔ کاری صاحب آواز نو سیٹ کریو ذرا۔ زندگی دی گڈی قبلہ رک جاندی ہے۔ آج دی تقریر چ اسی یہ ویکھنا ہے کہ زندگی دی گڈی کنج صحیح معنیاں صحیح طریقے نال چل سکتی ہے۔ چونکہ میاں بیوی دونوں اگر زندگی دی گڈی دے دو پہیے نے تے پھر لازم ہے کہ دونوں نو ہی اپنا آپ صحیح رکھنا پائے گا۔ اگر بیوی دے کچھ حق نے تے بیوی دے کچھ فرض بھی نے، اگر خامن دے کچھ حقوق نے تے خامن دے کچھ فریضے بھی نے۔ اسی قرآن و حدیث چو اج ہی ویکھنا ہے کہ خامن اور بیوی دے آپس وچ حقوق کی نے تے فرض کی نے۔ سب تو پہلے قرآن مجید اور مصطفیٰ کریم علیہ السلام دی احادیث ایک مسلمان بیوی دے جڑے حق آئے نے، ایک مسلمان خامن دے جڑے فریضے آئے نے، وہ نہ پڑھ کے سنا دے بھی ہے اونچی آواز سے سبحان اللہ۔ حضرات دے گرامی توجہ دے پیار نل صحیح البخاری شریف کتاب النکاح وچوں فرمان مصطفیٰ زماتاں وچ محفوظ کرنا محظوظ ہومن تو بغیر اٹھ کے نہ جانا۔ ان عبداللہ ابن عمر رضی اللہ عنہما قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اذا استأذنت امرأة احدکم الى المسجد فلا یمنعها او کما علی وقار حضرات میرے تے تواڈے کریم نبی نبیاں دے بادشاہ و شہنشاہ نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دا ارشاد گرامی ہے، فرمایا اذا استأذنت امرأة احدکم الی المسجد، اے میرے امتیو جدوں تواڈے وچوں کسے بندے دی بیوی مسجد وال جان دی اجازت منگے نماز پڑھن واسطے، فرمایا فلا یمنعها، اس سیغائے نہج واحد مذکر غائب ہے، لا تمنع لا تمنع لا یمنع لا یمنع، اور انج سمجھو نبی پاک ایک قسم دا حکم دے رہے نے، کیونکہ نہج بھی حکم ممانعت ہوندہ ہے، سرور کائنات حکم دے رہے نے، حضور منع پہ کر دینے میرے امتیا، اگر تیری بیوی تیرے کولوں نماز پڑھن واسطے مسجد تک جان دی اجازت منگے تے تم منع نہ کری۔ اس حدیث مبارکہ تو پتہ چلیا جدوں بیوی کسے نیکی دے کام دا ارادہ کر کے اپنے خامد کولوں اجازت منگے انہوں اجازت دے دینی چاہی دیئے۔ بیوی دے حقوق وچوں ایک حق وے شوہر نو اجازت دے دینی چاہی دیئے۔ اگر بیوی تلاوت قرآن دی اجازت منگے، قرآن دی تعلیم دے حصول دی اجازت منگے، اگر پوسیبل ہو سکے مسجد وچ جان دی نماز پڑھن دی اجازت منگے، اگر ممکن ہو سکے تے ہر ممکنہ حد تک کوشش کرنی چاہیے اپنی بیوی نو اجازت دیتی جائے۔ اور اسی حدیث بخاری تو بیٹے یہ بھی پتہ چل گیا کہ اچھیاں بیوی
بیویاں خامن دی اجازت تو بغیر گھر دی چار دیواری تو باہر قدم نہیں رکھ دیاں. اونچی آواز سے سبحان اللہ. یہ بھی پتہ چلیا قرآن و حدیث دے حکماں وچ ایک حکم ہے بھی یہ ایمان والی بیوی چار دیواری تو باہر قدم جدوں میں رکھے اپنے شوہر دی پرمیشن تے اجازت دے نال رکھے. میں صدقے جاواں مسند عبد ابن حمید دی حدیث نمبر 1369 وچ موجود ہے. نبی کریم علیہ السلام دا ایک صحابی سفر تے گیا جاندیاں اپنی بیوی نو نصیحت کرن لگا بھلیے گھر دی چار دیواری تو باہر نہ جائیں اندر ہی رویں. صحابی سفر تے چلا گیا دن کافی گزر گئے پچھوں بی بی دا باپ بیمار ہو گیا. حضور تاجدار کشور رسالت دی بارگاہ ختم نبوت وچ پیغام بھیجیا آقا جی میرا شوہر مینوں منع کر کے گیا سی گھروں باہر نہ جاویں او تے سفر تے چلے گئے نے. حضور میری جان میری روح دا قرار میرے بابا بیمار ہو گئے نے اگر تسی حکم دے وہ میں اپنے سگے باپ دی تیمارداری کرن واسطے اسے محلے وچ گھارے جا سکنی ہاں. سرور کائنات نے اپنی اس امتی نو پیغام بھیجیا فرمایا انہوں جا کے کہہ دے وہ تیرے نبی دا فرمانے وے اطیعی زوجہ کی اپنے خامن دی فرما برداری کر دی رہے. حضرات گرامی اے اپنے باپ دی تیمارداری واسطے کوئی نہیں گئی. حضور دے فرمودہ ذیشان دے مطابق اپنے گھر دی چار دیواری وچ ٹھہری رہی. کچھ دن اور گزر گئے باپ زیادہ بیمار ہو گیا. انہیں پھر پیغام بھیجیا حضور میرے ابا جی ڈاڈے بیمار ہو گئے نے میرے واسطے کی آرڈر ہے. حضور نے پھر پیغام بھیج دیتا اطیعی زوجہ کی اپنے خامد نل وفا کر دی رہے اپنے خامن دے نال کیتے ہوئے وعدے نو پال دی رہے اپنے خامن دی اتباع تے اطاعت کر دی رہے. بی بی پھر رک گئی چند دن پھر گزرے باپ فوت ہو گیا. بی بی نے پھر پیغام بھیجیا سوئے بارگاہ مصطفیٰ اللہ دے پیارے حبیب مینوں جنم دین والا چلا گیا مینوں موڈیاں تے چک کے اٹھا کے کھڈاون والا چلا گیا مینوں چھاتی تے بچھا کے میرے منہ چ برکیاں پاون والا چلا گیا. حضور ہن میرے واسطے کی حکم ہے. میرے شوہر نے مینوں گھروں باہر نکلن تو منع کیتا سی جدوں کہ وہ حج سفر تو تشریف نہیں لے کے آئے. میرے نبی نے رو کے اتھرو صاف کر کے فرمایا میری اس امتیاں نو کہہ دے وہ اطیعی زوجہ کی ہر حال وچ اپنے خامن دی فرما برداری کر. باپ نو نہلا دیتا گیا کفن پہنا دیتا گیا جنازہ اٹھا کے جنازہ گاہ وچ پہنچا دیتا گیا نماز جنازہ پڑھا دیتی گئی خبر دی مٹی دے سپرد کر دیتا گیا. بیٹی جدا ہو کے روندی رہی. ہن کئی بندے سوچن گے تے پھر ظلم ہے نا سرکار نو اجازت دے دینی چاہیے سی پترا اے ظلم نہیں اے اللہ رسول دی فرما برداری دا قانون ہے. پتہ لگدا ہے جڑے بندے اسلام دے قانوناں دا احترام کردے نے جڑے امتحان وچوں پاس ہوندے نے نتیجتاً انہاں نو جزاواں انہاں نو انعامات وی تے پھر وڈے وڈے دتے جاندے نے. ہن تسی کہو گے انعام کی ملیا اس بی بی نو نہیں دے بابے نو بھی انعام مل گیا کہ سرکار کائنات نے نماز جنازہ پڑھا کے اعلان کیتا وہ لوگوں اس آدمی دی بیٹی نے اپنے شوہر دے سفر تو بعد او دی اجازت نہیں سی میرے کل پیغام بھیجیا اجازت حاصل کرن دی کوشش کی تھی اپنے بابے دی تیمارداری واسطے اور فوت شدہ بابے دا منہ ویکھن واسطے میں اجازت نہیں دیتی. میں آکھیا اپنے شوہر نل وفا کر اودنل کیتا ہویا وعدہ نبھا اور اودنل اطاعت دا جذبہ جڑا تیرا ہے اس جذبے نو سلامت رکھ کے اودنل کیتے ہوئے وعدے وفا کر. سرکار نے فرمایا میں تانوں ایک خوشخبری سناواں. جی حضور سناؤ. فرمایا
فرمایا قد غفر اللہ لی ابیہا، اس بندے دی بی بی نے، اس بندے دی بیٹی نے اپنے شوہر نل کیتے ہوئے وعدے وفا کیتے، اللہ نے اس بی بی نو اے دے خامد نل وفا اور اے دے خامن دی تابع داری دا بدلہ انہوں اے دیتا ہے، او دے بابے دی بخشش فرما دیتی ہے۔ قبلہ شوہر دی فرما برداری در اصل اللہ رسول دی فرما برداری ہے، تائیں تے پھر اس بی بی نو نہیں ہے دے فوت ہون والے بابے نو میں انعام تو نوازیا گیا۔ حضرات اللہ رسول دے حکمہ نل جنہ نے ٹکرا لیاں نیست ہو گئے، نابود ہو گئے، وہ جنہ نے اللہ رسول دیا گلہ من لیاں کامیاب ہو گئے، کامران ہو گئے۔ اسے واسطے تے پھر میں لکھیے گلاں من سر کار دیاں بیڑے تیرے تر جان گے، گلاں من سر کار دیاں بیڑے تیرے کہنا یار بیڑے تیرے تر جان گے، گلاں من سرکار دیاں بیڑے تیرے۔ آواز سناؤ نا میں نکاری صاحب تھوڑی جی آواز مائک دی کھول دیو۔ بیڑے تیرے تر جان گے، گلاں من سرکار دیاں بیڑے تیرے۔ بہت شکریہ، پھر کبو بیڑے تیرے، بیڑے تیرے تر جان گے، گلاں من سرکار دیاں۔ بولنا یار بیٹے، بیڑے تیرے سید ابرار دیاں بیڑے تیرے تر جان گے، سید ابرار دیاں بیڑے تیرے۔ بہت شکریہ، قبلہ توجہ دے پیار نل سماعت کرنا ذرا۔ اپنی بی بی اگر اجازت منگے کسے کار خیر دی، روڑے نہیں اٹکانے، زدہ نہیں پٹنیاں، بیوی دا حق ایمان والا میاں انہوں اجازت دے وے، بلکہ ممبر رسول تے بیٹھ کے 2 قدم اٹھا کے ایک اور گل عرض کراں، شریعت مصطفیٰ جو دلیل دے رہے ہیں، اگر بیوی کسے اچھے کام دی اجازت منگے، میاں نو حکم پتہ کیے، صرف اچھے کام دی اجازت نہ دے وے، او دا سہارا بھی بن جاوے، مددگار بھی بن جاوے، دا کم انجام دین وچ اپنی بی بی دا ممد و معاون تے مددگار بن جائے۔ تسی کہو گے دلیل کیے، میں صحیح البخاری کتاب النکاح وچوں حدیث مصطفیٰ پڑھ کے سناواں گا۔ آمینہ دلال نبی پاک کمال رسول بے مثال حبیب رب ذل جلال جل جلالہ وصلی اللہ علیہ وآلہ وصحابہ وسلم۔ ایک دہاڑے سرکار نے ایک لشکر دی تیاری کی تھی، جہاد وچ جان واسطے لشکر تیار ہو گیا۔ سرور کائنات ترغیب دلا رہے نے، فقام رجل، بخاری پڑھ رہا ہوں بیٹے، ایک بندہ ایک صحابی اٹھ کے کھلو گیا، ہاتھ بن کے کہندے لج پالا ایک بڑی وڈی گمبھیرتا ہے۔ فرمایا کی دس؟ کہندے لج پالا میں تے میری بیوی نے حج تے جان دی تیاری کی دیجی، ادھروں حکم جہاد آ گیا، سرکار میری بیوی نے حج دی تیاری کی تھی، جانا میں بھی نال سے، پر تواڈی آواز جہاد میرے تک پہنچی، میں لبیک کہہ کے سر دے بل چلدا ہویا آ گیا، میں اپنیاں تلواراں کڈ لے آیا، میں اپنے خنجر نیزے بھالے تیر کمان کڈ لے آیا، ترکش کڈ لے آیا، سرکار میں تے تواڈے فوجیاں چ رل کے جہاد کرن واسطے جاواں گا، پر میری
بختاں والی بیوی نے حج واسطے تیاریاں کیتیاں نے سرکار نے فرمایا پوچھنا کی جانے بخاری پڑھ رہا ہوں قدم چوم کے کہندے حضور میں پوچھنا بس ای ہوئی چانا ہن میری بیوی میرے تو بغیر حج واسطے جاوے یا کرے ہی رہے جملہ سن مصطفیٰ کریم نے مسکرا کے زلف لہرا کے فرمایا ارجع ساؤنڈ سسٹم دی کمی پوری کرو یار بولو سبحان اللہ سرکار کائنات نے فرمایا ارجع فحج مع امرأتک ریٹرن اینڈ پرفارم the Hajj with your wife اس گل تے سبحان اللہ بن دی سی کالجاں دے بچے بولن گے سبحان اللہ اسکولاں چ ماسٹراں دی مار کھا کے جڑے کامیابی دی منزل ول رواں دواں نے او بچے بولن گے سبحان اللہ اے بیوی دا حق میرے مصطفیٰ نے بیان کیتا ایک پاسے قبلہ جہاد فی سبیل اللہ تلواراں چمک رہیاں نے نیزے چمک رہے نے ترکشاں وچ تیر تے کمان تے جناب والا دیگر چیزاں سدیاں کر کے صحابہ نے جسمہ تے لگا لیاں نے ایک پاسے صحابہ دی جنج وچوں نکل کے پیا کہندا ہے آقا میری بیوی نے حج تے جانا ہے انہوں پھر منع کر دیا سرکار نے فرمایا ارجع فحج مع امرأتک انج نہیں فرمایا تم واپس جا تینوں جہاد دی آمنہ دلال چھٹی پیا دیندا ہے اپنی بیوی نو نال لے کے جا بیت اللہ دا حج کر کے آ ملالہ یوسف زئی ورگیاں کڑیاں نو کی پتہ ہوئے وہ اسلام کتنی بلندی تے وے اللہ دی قسمیں جہاد چھڑا کے خامد نو ہسبینڈ نو وائف دے نال بیت اللہ شریف دا حج کرن لی کون بھیج دے محمد دا دین اسلام بھیج دے ہاتھ بلند کر کے چنڈے بنا کے زندہ باد زندہ باد بہت شکریہ قبلہ جیوں دے وستے رہو میں بخاری شریف دی حدیث پڑھ کے وچوں نتیجہ کٹ کے آپ احباب دے سامنے رکھ رہے ہیں پتہ چلیا بیوی اگر چنگے کم دی اجازت طلب کرے میاں نو چاہیے اجازت بھی دے وے او دا معاون تے مددگار بھی بن جائے نیکی دا کم انجام دینے وچ جتھوں تک ممکن ہو سکے انہوں ہیلپ پرووائیڈ کرے قبلہ توجہ کرنا ذرا اگلیاں گلاں سماعت کرنا ایک ہور حق بیوی دا اگر گھر وچ او دا کوئی ماں باپ وچوں کوئی رشتہ دار مگر ایسے رشتہ دار اے کزنا مزنا نو اسلام انہاں تو پردے دا حکم دیندا ہے کزنا مزنا نو نہ کیا کرو جی یہ بھی رشتہ دار نے رشتہ دار ہوندے نے پر میں محرم رشتہ داراں دی گل پیا کرنا مثلا سگا چچا سگا ماموں سگا بھرا سگا تایا اگر اے آ جان ابا جی آ جان امی آ جان سگی خالہ آ جائے سگی پھپھی سگی ماسی آ جائے حضرات گرامی انہاں نو اندر آن دی اجازت دیتی جائے صحیح بخاری شریف وچ لکھیا ہویا ہے حضرت عائشہ دا ایک چاچا سی یعنی سگا چاچا نہیں دودھ پلان والی ماں دا جیٹھ یا دیور سی یعنی جیدہ دودھ پیتا او دا خامد باپ لگا رضاعت دے حوالے نل تے اگوں دا پرا وہ چاچا لگا انہیں اجازت منگی حضرت اما عائشہ نے بوئے تو موڑ دیتا فرمایا جدوں تک سرکار کلوں پچھاں گی نہیں اجازت نہیں دیواں گی سرکار آئے قدم چوم کے عرض کیتا ماہیہ عرش دیا راہیہ چاچا آیا سی میرا لیکن میرا سگا چاچا تے نہیں نا میں تے دودھ عورت دا پیتے انہوں دا خامن میرا باپ لگا اگوں انہوں دا پرا میرا چاچا سرور کائنات نے مسکرا کے فرمایا انہوں اندر آن دی اجازت دینی سی وہ تیرے چاچا جی لگ دینے حضرت اما عائشہ نتیجہ کٹ دیا نے کہ دودھ نل بھی وہ سارے رشتے حرام ہو جاندے نے جڑے خون نل رشتے
تے حرام ہوندے نے۔ اس حدیث تو نتیجہ کٹ کے ظہیر شاہ الہاشمی نو کہن دیو اگر گھر سورا آ جائے خوش دامن یعنی ساس اماں جی آ جان، اگر ماموں آ جان ماما جی آ جان، اگر چاچا جی آ جان تایا جی آ جان، تیرا وڈا سالا چھوٹا سالا آ جائے تے دل سوڑا نہ پایا کر، انہاں دی خدمت بھی کریا کر، گھر آن دی اجازت بھی دیا کر۔ جنہاں نوں گل پسند آئی ہے اچھی آواز نال سبحان اللہ کہہ دیو۔ حضرات گرامی توجہ تے انہماک نہ لگ لیاں گلاں سماعت کرنا، اے بیوی دا حق وے، پھر اگلا حق بیوی دا او دی فرحت قلب واسطے، او دی تفریح خاطر واسطے بندے نو میاں نو چارہ کرنا چاہیے۔ ایویں نویاں گلاں نہ بنایا کرو، ہن تیری کیڑی عمر ہے کھیڈن دی، تو بہتا سیانا ہے کہ آمنہ دے لال بہتے سیانے نے۔ سرور کائنات علیہ الصلوۃ والسلام نے جس طرح اپنیاں بیویاں نال شفقت تے محبت والا سلوک کیتا، اللہ حضور دیاں سنتاں تے سانوں میں عمل کرن دی توفیق عطا فرمائے۔ حضرت بی بی عائشہ الصدیقہ رضی اللہ تعالی عنہا صحیح بخاری دی حدیث نمبر 950 یعنی 950 نمبر حدیث سنان لگا، کتاب العیدین وچ موجود ہے۔ عید دا دن سی، سرکار کائنات دی مسجد نبوی شریف دے صحن وچ حبشی لوگ سرکار دے صحابہ آ کے جنگی کرتب وکھا رہے سن اپنے نیزیاں تے تلواراں دے نال۔ حضرت عائشہ چونکہ سرکار دے جدوں نکاح چاہیاں تے عمر تھوڑی سی تے بچیاں نو کھیڈ چنگے لگ دے نے، حضرت عائشہ دا انٹرسٹ تے دلچسپی ویکھ کے سرور کائنات نے پوچھیا عائشہ ویکھنا جانی ہے؟ قلت نعم، میرے حبیب صلی اللہ علیہ وآلہ وسلم دے اس جملے نے شہ دیتی۔ حضرت اماں عائشہ دلچسپی دے نال کہندیاں نے جی حضور میں ویکھنا جانیاں۔ حضرت اماں عائشہ فرماندیاں نے فاقامنی وراءہ، سرکار دروازے دے وچ کھلوتے اپنے پیچھے مینوں کھڑا کر لیا، سرکار میرا پردہ بن گئے، میری آڑ بن گئے، میری اوٹ بن گئے۔ سرکار نے فرمایا لے ویکھ لے انہاں نو کھیڑ دیا، کہندیاں نے میں حضور نبی کریم دے پیچھے کھلوتی انہاں بندیاں نو کھیڑ دی، انج پئی ویکھ دی سا۔ بخاری دا جملہ حدیث نمبر 950 یعنی 950 نمبر حدیث بخاری، کہندیاں نے خطی علی خطی ہی، میرا رخسار مصطفیٰ دے رخسار پاک اتے سی۔ بیویاں نال انج شفقت کریا کر۔ حضرت عائشہ فرماندیاں نے میں کافی دیر انہاں حبشیاں نو کھیڑ دا، انہاں دے جنگی کرتب ویکھ دی رہی۔ پھر جدوں حضور نے میری تباہ دی اکتاہٹ نو بیزاری نو بھانپ لیا، سرور کائنات نے پوچھیا حسبو کی تیرے واسطے کافی ہے بس؟ قلت نعم، میں عرض کیتا جی حضور۔ سرکار نے فرمایا فذهبی، چل عائشہ ہن جا چلی جا۔ قبلہ گلاں کنے سنانیاں نے تے کنے سننیاں نے؟ اپنی بیوی دی تفریح خاطر واسطے، او دی تفریح واسطے چارہ کرنا اور او دی تفریح وچ خوشی محسوس کرنا ہے میرے آقا دی سنت جے یار۔ بلکہ اگے چلو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی زوجہ مطہرہ و مکرمہ و محترمہ حضرت بی بی عائشہ بنت صدیق اکبر رضی اللہ عنہما آپ ارشاد فرماندیاں نے ایک سفر وچ سرور کائنات نے مینوں فرمایا عائشہ دوڑ نہ لائیے، آئے ہائے میں سچا دین سنا رہا، فرمایا دوڑ نہ لائیے جی حضور ٹھیک ہے۔ کہندیاں نے میں تے سرکار دوڑے، میں چونکہ عمر تھوڑی سی میری سرکار کائنات علیہ السلام نالو میں جیت گئی، سرکار کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم تو میں جیت گئی، دوڑ میں ون کر لی۔ کہندیاں نے عرصہ گزر گیا، اللہ تیری مسکراہٹ نو بیٹے سلامت رکھے، اپنیاں بیویاں نال انج ریا کرو، گھر او باہر تے تسی نمبردار ہو، گھر تے نمبردار نہ بنیا کرو، گھر لائک ہسبینڈ اچھا سلوک کریا کرو اپنی بیوی نال، اپنے بچیاں نال باپ بن کے ملیا کرو، چودھری تے تھانے دار بن کے نہیں۔ نبی کریم نے اپنی بیوی نال ایک مرتبہ پھر دوڑ لائی، حضرت عائشہ فرماندیاں نے پھر سرکار جیت گئے تے مسکرا کے فرمایا عائشہ ادن تو جیت گئی سے آج اسی جیت گئے ہیں، حساب برابر ہو گیا۔ اے شفقتاں میرے آقا دیاں اپنیاں بیویاں دے
رسول میں قربان جاواں بلکہ ابو داؤد شریف وچ موجود ہے حضرت بی بی عائشہ فرماندیاں نے جدوں میں آئی نا مدینہ شریف دے اندر نبیاں دے سردار دے نکاح وچ آمینہ دے چندہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے حجرے وچ آئی کہندیاں نے میری عمر تھوڑی سی میں آئی تے نال گڈیاں پٹولے بھی لے آئی او میں قربان جاواں میرے نبی دا سچا دین سنن واسطے آن والے ہو بیویاں نال انج رہو جویں سرکار نے سلوک کیتا گڈیاں پٹولے لے آئی سرکار نے کدی تانا نہیں دیتا حضور نے کدی منع نہیں کیتا حضرت عائشہ کہندیاں نے محلے دیاں سہیلیاں نے آ جانا میں گڈیاں پٹولیاں نال کھیڈنا پھر جدوں حضور نے آنا بچیاں نے حضور دے جلال دی وجہ تو ادھر ادھر چھپ جانا کہندیاں نے ایک دہاڑے ہوا چلی پردہ اڑیا میری الماری وچ کھڈونے سن میریاں گڑیاں سن سرکار کائنات نے دیکھیا تے مسکرا کے فرمایا ما ھذا عائشہ عائشہ ایک ہی ہے عرض کیتا بناتی حضور میریاں گڈیاں پٹولے نے سرکار نے دلچسپی لے کے اگے ود کے ویکھیا ایک کپڑے دا بنیا ہویا گھوڑا سی اس گھوڑے دے اوتے آصف صاحب دو پر لگے ہوئے نے سرکار نے فرمایا اے کی ہے عرض کیتا حضور فارسن ایک گھوڑا ہے فرمایا گھوڑے دے پر کدوں ہوندے نے ہن حضرت عائشہ بچی سن آپ نے مسکرا کے عرض کیتا تانوں پتہ نہیں کہ حضرت سلیمان دے تے گھوڑیاں دے پر سن نا اس حدیث مبارکہ تو پتہ چلیا اپنیاں بیبیاں نال اونج دا سلوک کرنا چاہیے کہ انہاں نو سکون ملے او سانو کوئی افسر نہ سمجھن سانو ایک میٹھے مزاج والا شوہر سمجھن اپنا فیملی ممبر سمجھن اپنا کلوز فرینڈ سمجھن اپنا دوست اپنا زندگی دا شریک سمجھن تے حضرت عائشہ صدیقہ دی گل ٹری ہے تے آپ دی شان وچ دو ترے شعر نہ پڑھ کے اگے چلیے میں ہر سانس عبادت وچ لکھی ہے کہ مومنوں کی ہے ماں زوجائے مصطفیٰ حضرت عائشہ حضرت عائشہ حضرت عائشہ ڈردے کیوں ہو یار ڈردے کیوں ہو ساری دنیا اپنیاں ماما دی شان بیان کر دیئے اماں عائشہ ساڑی روحانی ماں لگ دیئے حضرت عائشہ حضرت عائشہ حضرت عائشہ واہ واہ تھوڑی زبان تو صدقے جامع ایک باری پھر کھولو نا زبان اللہ رحمت دی ابواب کھولے گا حضرت عائشہ حضرت عائشہ مومنوں کی ہے ماں زوجائے مصطفیٰ حضرت عائشہ حضرت عائشہ جن کے حجرے میں آتی ہے وہی یہ خدا حضرت عائشہ جن کے حجرے میں آتی ہے وہی یہ خدا جن کے حجرے میں آتی ہے وہی یہ خدا سینے دا زور لا کے کہو نا حضرت جی جی حضرت عائشہ تیرے کردار پر انگلیاں جب اٹھیں سورہ نور کی آیتیں آ گئیں تیرے کردار پر انگلیاں جب اٹھیں سورہ نور کی آیتیں آ گئیں تیری پاکیزگی کا گواہ ہے خدا شاہ حضرت عائشہ تیری پاکیزگی کا گواہ ہے خدا سب نے کہنے
تیری پاکیزگی کا گواہ ہے خدا حضرت عائشہ حضرت تہاڈی بیوی دی کوئی شان بیان کرے کہ بڑی سگڑ ہے آٹا سونا گندی ہے چپاتی چنگی بناندی ہے بھئی یہ دے ہاتھ دے سالن چ اپنا ہی ایک مزہ ہوندا ہے بڑی کرما والی ہے اپنے ماپیاں دی فرما بردار شوہر دی فرما بردار بچیاں دی دیکھ بھال کرن والی تہاڈی بیوی دی کوئی بھین بھرا تعریف کرے تہاڈا دل وڈا ہوندا ہے تے جے سرکار دی بیوی دی تعریف کراں گے حضرت عائشہ شاباش حضرت شاہ حضرت عائشہ قبلہ میرے آقا کریم علیہ السلام دیاں سنتاں اور حدیثاں سنیاں جے اپنیاں بیویاں نل پیار تے شفقت تے محبت تے کرم تے مہربانی والے معاملے فرمایا کرو اللہ دا قرآن میں اے ہوئی ڈیمانڈ پیا کردہ جے اللہ دا پیارا کلام چوتھا پارا سورۃ النساء دی آیت نمبر 19 دا آخری جوز اللہ فرماندے وَعَاشِرُوهُنَّ بِالْمَعْرُوفِ فَإِن كرهتموهن فعسى أن تكرهوا شيئا ويجعل الله فيه خيرا كثيرا توجہ تے پیار دا طالباں میرے تے تواڈے کریم نبی تے نازل ہون والا قرآن اللہ ڈائریکٹلی اپنے بندیاں نو حضور دیاں زلفاں دے اسیراں نو مخاطب کر کے فرما رہے ہیں اے ایمان والے مرد و ربا حکم ہوئے اللہ فرماندا واشروہن بالمعروف اپنیاں بیویاں نال چنگے چنگے سلوک کریا کرو ایک دا حکم ہے کائنات دے پروردگار دا حکم ہے اور جنہیں الرجال قوامون علی النساء والی آیت اتاری ہے اسے رب نے جس رب نے مرد نو عورت فضیلتاں دتیاں نے وہ رب ڈیمانڈ پیا کردے خبردار اپنیاں بیویاں نال برا سلوک نہ کریو چنگا سلوک کریو اس آیت ربانی دی تفسیر وچ حدیث مصطفیٰ بھی سماعت کر لو سنن ابن ماجہ شریف دی حدیث نمبر 1977 یعنی 1977 ان عائشہ ام المؤمنین رضی اللہ عنہ وسلام اللہ وصلاة اللہ علیہ قالت قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم خیرکم لأہلہ وآنا خیرکم لأہلی او کما قال حضور دی حدیث دی ٹرانسلیشن تے غور کریو فرمایا خیرکم اسی کہنے ہیں جنہیں کوٹھی بنا لی وہ چنگا ہو گیا جنہیں بنگلہ بنا لیا وہ چنگا جنہیں 2 مربع زمین بنا لی وہ چنگی حافظ خلیل صاحب جنہیں 2 پٹھے لا لے تے 2 میں کامیاب ہو گئے او چنگا وسیم القادری صاحب تسی کہندے ہو جنہیں پوش علاقے چ کپڑے دی دکان بنا لی جنہوں ڈیلی دیاں چنگیاں چنگے گھراں دیاں بیبیاں گاہک پینیاں شروع ہو گئیاں او کامیاب میاں مدر صاحب نو پوچھو یہ کہندے جنہیں لوپ گیس دیاں 3-4 ایجنسیاں لا لیاں او کامیاب حافظ صاحب نو پوچھو انہوں نے کہنا ہے اے کاروبار چ جڑا بندہ آ گیا نا عمر دین نو پوچھو انہیں کہنا ہے لوہے دے کاروبار چ دے اللہ نے نفع ہی بڑا رکھی ہے تے ایدی گل نو چھٹلایا بھی نہیں جا سکتا کیونکہ اللہ بھی فرماندا ہے بابر صاحب نو پوچھو انہوں نے کہنا ہے پلاسٹک دیاں کرسیاں تے میزاں چ ایدی تجارت چ جڑا رب نے نفع رکھی ہے کسے ہور کام چ نہیں رکھیا قبلہ ہر بندے نو اپنا اپنا بزنس چنگا لگدا ہے ہر بندہ کہندا ہے کامیابی دا راز آوے اچھا ہوئے آمینہ دے لال نو پوچھنا اچھا کون ہے سرکار فرماندے نے خیرکم دا بیسٹ آف یو وہ آج تو انو داس نہ دئیے تو آڈے جو سب تو چنگا کون ہے حضور کون ہے فرمایا خیرکم لی اہلی وہ جڑا اپنے بیوی بچیاں نل چنگا ہوئے گا
بابا جی نے ساری زندگی فوج چ گزاری ہے تے فوج تے سانو پیار ہے نا فوج تے ساڈا مان ہے پاک فوج نو اسی ہر دم سلام بھیجنے ہیں لیکن ایک بندہ کامیاب فوجی بھی بن جائے جہاد وچ زندگی گزارے اگر بیوی نال اچھا خامد بن کے زندگی نہیں گزاری تے قبلہ او سلام دے قابل بولتے دے ہو یار گجر بابا بولی ہو ذرا او پیار دے قابل سلام دے قابل ہے سلام دے قابل او بندہ ہے جیڑا اسلام دے ہر قانون نو محبت نال تسلیم بھی کردہ ہے تے او دیتے عمل پیرا بھی ہوندہ ہے حضرات گرامی توجہ تے پیار نال سماعت کرنا فرمایا خیرکم لی اہلہ تواڈے چو بہتر ہووے جڑا اپنے بیوی بچیاں نال اہل و عیال نال اچھا ہے اگلا جملہ درد دل ودان والا جملہ پھر سرکار نے اپنی گل کی تھی فرمایا انا خیرکم لی اہلی تواڈے چو چنگا ہووے جڑا اپنے گھر والیاں نال چنگا ہے تے تواڈے سب تو بہتا تواڈے سب چو میں اپنے گھر والیاں نال بہتا چنگا میں اپنے گھر والیاں نال بہتا چنگا وا قرآنی پیغام سماعت کریو اللہ دا قرآن فرماندا ہے اے میرے بندیو فَإِن كَرِهْتُمُوهُنَّ اگر تسی اپنیاں بیبیاں نال نفرت کرو اے کالجاں یونیورسٹیاں چ پڑھے ہوئے منڈے میری اکھ چک پایو میں اللہ دا قرآن سنا رہا وا اللہ دا قرآن پیغام دے رہی ہے حکم دے رہی ہے فَإِن كَرِهْتُمُوهُنَّ اگر تواڈیاں بیویاں کولوں تانوں نفرت ہو جائے کراہت ہو جائے تانوں انہاں دا کوئی مزاج دا حصہ اچھا نہیں لگدا کوئی طبیعت اچھی نہیں لگدی خال و خط اچھے نہیں لگدے چہرہ مہرہ اچھا نہیں لگدا قد کاٹ اچھا نہیں لگدا ادا لباس پہنن دا طریقہ اچھا نہیں لگدا پہلی گل تے وی انہوں سمجھاؤ جس طریقے بھی پوسیبل ہو سکے لیکن اگر نفرت ہے تے پھر صبر بھی کرو مولا صبر بی بی نال نفرت بھی ہے تے صبر بھی اللہ دی قسم قرآن نے نتارہ کر دیتا فَأَسَا أَن تَكْرَهُ شَيْئًا وَيَجْعَلَ اللَّهُ فِيهِ خَيْرًا كَثِيرًا اللہ فرماندا ہے ضروری تے نہیں ایک گل تینوں بری لگ دی ہے تے ساری عمر بری لگ دی رہے انج بھی تے ہو سکتا ہے نا وہ جس چیز نو تو نا پسند کرنا ہے اللہ اسے چیز وچ تیرے واسطے خیر کثیر رکھ دے وے ممکن ہے جس بیوی نو تو ویکھنا پسند نہیں کردا اللہ کچھ مدت تو بعد او دے شکم وچوں تینوں پھول گلاب ورگے بچے دے وے تو دا پانی پھردا پھرے تیرے نال اتنی وفا کرے تو بیمار ہو میں ایکسیڈنٹ ہو بھی اللہ نہ کرے تیری بیوی تیری اتنی خدمت کرے تیری آنکھ دا تارا تے تلی دا چھالا بن جائے اللہ فرماندا ہے صبر کولو کام لیا کرو ہر ویلے غصے چ نہ رہیا کرو قبلہ تسی پولیس والے سڑک تے ہوندے ہو تھانے چ ہوندے ہو جاگیردار باہر ہوندے ہو تسی چودھری اپنی حویلی چ ہوندے ہو گھر جا کے چودھری نہ بنیا کرو ماڑی ماڑی گل تو جلال وچ نہ آیا کرو وہ بھی کوئی بندہ ہے جنوں اپنے غصے تے قابو نہ ہووے میریاں سرکاراں دی حدیث سنیو صحیح بخاری شریف باب الحاضری من الغضب نبی پاک نے فرمایا لوگوں پہلوان او نہیں جے جڑا اپنے مد مقابل پہلوان نو اکھاڑے وچ پچھاڑ دے وے پہلوان تے او بندہ ہے جنوں اپنے غصے تے قابو ہووے اس گل تے سبحان اللہ بن دی سی اور عہد کرو نبی بخش اللہ پاک تو انو سلامت رکھے عہد کرو آج تو بعد انہا حدیثہ تے عمل کرانگے غصہ آ جاندہ ہے بندے نو غصہ غیرت دی نشانی ہے ساڑھے نبی پاک نو میں غصہ آندہ رہا اللہ بھی جلال دا اظہار قرآن وچ کر دے لیکن جس گل تے غصہ آنا چاہی دے بابے اس گل تے غصہ کری دے ہر گل تے جلال دا اظہار نہیں کری دا صحیح البخاری اسی چیپٹر وچ حدیث موجود ہے ایک بندہ آیا قدم چوم کے کہندہ ہے سرکار منو کوئی وصیت کرو ایڈوائس کرو نصیحت کرو نبی پاک نے فرمایا لا تغضب غصہ نہ کھایا کر غصہ نہ کھایا کر انہیں پھر عرض کیتا حضور کوئی نصیحت فرمایا لا تغضب غصہ نہ کھایا کر انہیں پھر پوچھیا کئی باری پوچھیا سرکار نے کئی مرتبہ او دے سوال چ اے ہوئی نصیحت کی دی فرمایا لا تغضب غصہ نہ کریا کر غصہ عقل نو کھا جاندا جے ایک حدیث وچ ہوندا ہے سرکار نے فرمایا اگر تو کھلوتا ہو میں غصہ آوے تے بیٹھ جاؤ اگر تو بیٹھا ہو میں غصہ آوے تے لیٹ جا
ٹھنڈا پانی شانی پی لیا کرو غصے نو بھائی جان خیر بات کہہ دیا کرو غصے چ بندہ جلدی کردا ہے تے جلد بازی وچ بندہ پٹھے کام کر جاندا ہے ہیسٹ میکس ویسٹ جلدی کا کام شیطان کا اکثر طلاقاں غصے چ ہوندیاں نے تے بندے پھر مفتیاں کول جاندے نے تے سوال پوچھنا پاکستان تے پنجاب دے بندیاں تے مک گیا کہندے نے میں 4-5 واری کیا ہے شاہ جی بس پر کیا غصے چ تے بندہ پوچھے کہ راضی ہو کے بھی کوئی طلاق دیندا ہے بیوی نو لہذا اسلام دے سنہری اصول تے قانون سکھن دی کوشش کریا کرو قبلہ توجہ کرنا اپنے غصے تے کنٹرول رکھیا کرو اپنی بیوی نو طلاق دینی ہے تے طلاق دا بھی ایک طریقہ اسلام نے دسیا اس طلاق دے طریقے تے عمل کرو انشاءاللہ زندگی سوکھی ہو جائے گی ویسے طلاق والا عمل کوئی ایڈا اچھا عمل نہیں مباح چیزاں جو سب تو ناپسندیدہ عمل خدا و رسول دے ہاں قبلہ توجہ کرنا ذرا اپنی بیوی نل محبت نل پیش آیا کرو اگر کوئی بیوی ماڑی چنگی گال کر دے تو نبی بخش ہاس کے ٹال دیا کرو باہر اندر نکل جایا کرو وقت گزار دیا کرو دانا بندے بیویاں نل متکا لاندے نہیں سمجھدار بندے چودھری قسم دے بندے وہ باہر چودھری ہوندے نے گھر اچھے شوہر بن کے بیوی دی سننی پوے تے تنویر سن بھی لیندے رہے یار او جانے کچھ نہیں ہون لگا بلکہ میں تانوں ایک مزیدار گل سناواں اے جڑی بیوی دیاں کڑویاں کسیلیاں گلاں ہوندیاں نے نا یہ بندہ اگر تدبر نال سن لوے تے اللہ دی قسم اے تے وی اللہ کولوں ثواب لبدا اے تے وی اللہ کولوں بول دیو یار اے دے وچ وی اللہ کولوں ثواب لبدا ہے کس طرح علامہ ابو العباس ابن حجر مکی حتمی شافعی علیہ الرحمہ دی ایک عربی کتاب الزواجر عن اقتراف الکبائر وہ دے جو لکھ دے نے اللہ دا ایک نیک بندہ سی تے بھاگاں والا ہر ویلے نماز پڑھ دے رہنا تہجد دا اہتمام کرنا دوسرے نال پیار کرنا شادی ہوئی تے بیوی بد زبان تے بد کلام لب گئی ہر ویلے تانے دینے جینا دو بھر کر دیتا لیکن اللہ والے نے ایس کنو پانی تے بابیو ایس کنو کٹ دینی اگر زندگی سوکھی گزارنی ہے تے پھر بیوی دیاں کڑویاں کسیلیاں نو اگنور کرنا پینے پھر بات تے تلخ کلامی تے اگر گل آئی تے پھر گل طلاق تک پہنچے گی گھر ٹوٹ جائے گا بچے رول جان گے عالی وقار حضرات اللہ دے نیک بندے نے ساری رات عبادتاں کرنیاں بیوی نے جدو تانے مارنے مینے مارنے نے چپ کر کے سن لینے صبح سویرے نماز پڑھ کے محنت مزدوری واسطے جنگل چ چلے جانا لکڑیاں کٹ کے بیچنیاں حضرات گرامی ایک دہاڑے ایدہ ویر ایدہ بھائی انہوں ملن واسطے آیا بڑی دوروں آیا انہیں آ کے دروازے تے دستک دیتی اندروں نسوانی آواز آئی اس بد زبان بیوی نے پوچھا کاؤنے من انتا کاؤنے بوا کھڑکاندہ انہیں آکھیا باجی میں مالک مکان دا پراما تے بڑی دوروں آیا انہیں دروازہ کھولیا انہیں کیا جے ہو جیا ٹوٹ مرنا آپ ہو جے ٹوٹ مرنے پیانا پرا دوپہرہ نو تنگ کر دیتا ہے میں نے انہیں آکھیا میں تو آڈا جیٹھ ماں تے میں اپنے ویرے نو ملن واسطے آیا انہیں آکھیا اتھے بہ جا میں روٹی پکا کے دینی ہے نالے روٹی پکائی جاوے نالے تانے دے جائے اگوں جیٹھ نے پوچھیا کدوں کا جان گے ویرا جی کہندی ہے اللہ کرے نہ آوے بیوی نے تانے مارے رج کے پھبتیاں کسیاں مزاق اڑایا اپنے خامندہ یہ بندہ بڑا دل برداشت ہویا پھر جدو پرا دے آن دا ویلا ہویا باہر نکل کے اپنے ویر دا استقبال کرن واسطے کھلوتا نا ویکھیا دوروں ایک بندہ پیا آندا ہے سواری تے سوار جدوں قریب آیا تے ویکھیا اے دا ویر تے سواری تھلے شیرے سواری شیرے شیر اتے بیٹھ کے دے کناں نو پکڑ کے ہکدا ہویا لکڑیاں دا گٹھا لے کے پیا ہوندا ہے اللہ دا نام لے کے انہیں اپنا لکڑیاں دا گٹھا اتاریا شیر نو دعاواں دے کے رخصت کیتا انہیں پوچھیا واہ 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 تیری شان تو صدقے جاواں پر جڑی بیوی کیتی او بھابی میری تے بڑی بد زبان ہے ادنال گزارا بڑا مشکل ہے انہیں ہاس کے آکھیا کوئی گل نہیں اسی کڑویاں کسیلیاں سنن دے ہن عادی ہو گیا روٹی پانی کھوائی تے اپنے پرا نو رخصت کر دیتا ایک سال گزر گیا پرا پھر آیا تے تلکل ایام نداولھا بین الناس لوکاں دے درمیان دن بدل دے رہندے نے گردش ایام کدی تھمدی نہیں سمندے وقت دی اللہ نے زمام تے لگام نہیں بنائی وقت دا گھوڑا ہارس آف ٹائم نہ کدی تسی روک سکدے ہو نہ کدی میں روک سکنا دنیا دا کوئی بندہ روک نہیں سکتا
سکتا 1 سال گزریا حالات و واقعات بدل چکے سن مناظر تبدیل ہو چکے سن بندہ جو پھر کم تے گیا سی بھرا ملن واسطے آئے دروازے تے دستک دیتی اندروں ادب بھری آواز آئی من انتا دروازے تے تو کونے انہی آکھیا میں جیٹھ مالک مکان دا بی بی نے بسم اللہ کر کے دروازہ کھولیا مردان خانے چ بٹھایا پردہ نشیں بی بی پردے چ ہو گئی بھائی جان تواڈے گھر سارے ٹھیک نے بھابی ٹھیک نے بچے ٹھیک نے پوچھیا دسیا روٹی بنا کے پیش کیتی نے پوچھیا سنا بی بی گزارا اچھا ہو رہا ہے انہیں آکھیا صرف گزارا ضرورتاں تھوڑیاں نے رب دیاں عنایتاں بہتیاں نے آکھے سناؤ میرے بھائی اچھے انسان نے انہیں آکھیا صرف اچھے صرف چنگے کہنا انہاں دی توہین اے ہو جے بندے دیوے بال بال کے بھی لبیے تے نہیں لبدے انہیں ڈردیاں پوچھیا پچھلی دفعہ جدو میں آیا سا ایک اور بی بی سی انہیں آکھیا میری سوتن سی تے وفات پا گئی ہون تواڈے بھائی نے منو بیوی بنایا ہے میرے نال نکاح کیتا ہے میں انہاں دی منکوہاں حضرات گرامی روٹی پانی کھادا سستا آیا پھر جدو پرا دے آن دا وقت ہویا استقبال واسطے باہر آیا نا تے ویکھیا پرا پسینے چ شرابور سر تو لگ کے پیراں تک پسینے چ مستغرق تے غرق تے ڈوبیا ہویا اپنے موڈیاں تے لکڑیاں دا گٹھا چکیا ہویا ہمدا کمدا بوے تے آیا جپی پا کے پرا نو ملیا انہیں آکھیا باقی تے ساریاں گلاں ٹھیک نے پر ایک گل دس اج شیر دی سواری تے لکڑیاں اٹھا کے کیوں نہیں لے آیا اکھاں صاف کر کے اللہ والا کہن لگا ویرے گل لے وے او شیر سانو کسے وجہ تو اللہ نے نام دیتا سی پہلی جڑی میری بیوی سی نا وہ بد کلام تے بد زبان بیوی سی عورت سی وہ ہر ویلے میں نو تانے مار دی سی تو میں کلہ چ تیل پا کے سندا رہندا سا اللہ نے او دیاں سنن دی وجہ تو صبر دے بدلے وچ مینوں شیر سواری واسطے دتا سی بلا گل تانوں سمجھ آ گئی ہے اوے بیویاں دیاں سن لینیاں چاہیدیاں نے ماڑیاں چنگیاں ہاں اگر کوئی کردار وچ رولا ہووے تے پھر اپنیاں بیویاں نو سمجھانا چاہیدا ہے حتیٰ کہ پھر قرآن دسدا ہے کہ تسی مار بھی سکدے ہو لیکن کنج مارنا ہو میں اگے دسنا وا جا کے حضرات کے گرامی حدیث مصطفیٰ سماعتاں وچ محفوظ کر کے لے جانا امام ابو داود سلیمان بن اشعث علیہ الرحمہ دی السنن دی حدیث نمبر 2142 پڑھن لگا معاویہ بن حیدہ رضی اللہ عنہ قال قلت یا رسول اللہ علیک الصلاة والسلام ما حق زوجت احدنا علیہ فقال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم ان تطعمها اذا طعمتا وتكسوها اذا اكتسيتا او اكتسبتا ولا تضرب الوجه ولا تقبه ولا تقبه ولا تقبه ولا تهجر الا في البيت او كما در یتیم دی بارگاہ چ حضرت معاویہ ابن حیدہ رضی اللہ عنہ حاضر ہوئے بارگاہ رسالت حاضر خدمت ہو کے کہندے نے حضور اج مسئلہ دریافت کرنا چاہنا ما حق زوجاتی احدنا علیہ ساڈے وچوں کسے بندے اتے او دی بیوی دا کی حق ہے انگلیاں تے پتر گننا شروع کر دیو بے شک سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم نے فرمایا میں تینو تیری بیوی دے حق دسدا قبلہ اسی سمجھنے پتہ نہیں بیویاں صرف جتیاں پالش کرن لئی ہوندیاں نے اسی سمجھنے پتہ نہیں بیویاں بچے جمن واسطے ہوندیاں نے اسی سمجھنے پتہ نہیں بیویاں کپڑے دھون دیاں مشیناں ہوندیاں نے آمینہ دے لال دے دربار وچوں جواب ملیا آ تینو دساں تیری بیوی دا تیرے اتے حق کی ہے تیرا فریضہ کی ہے حضور ارشاد فرماؤ فرمایا ان تطعمها اذا طعمتا وہ جدو آپ روٹی کھاویں اپنی بیوی نوی کھوا گل دی سمجھ آئی آباد رہیے بابی گل دی سمجھ آئیے ایک مرتبہ بولو سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ایس گل نو ٹھنڈے دل و دماغ نال سوچنا جے اس حدیث پاک دے سینٹنس دے دو مطلب ہو سکدے نے ایک حضور ارشاد فرما رہے نے جدوں تو
کھانا کھاویں تے جنج دا کھانا ہی اونج دا اپنی بیوی نو بھی کھلانا ہے۔ یہ نہیں کہ گھر کمیں پودینے دی چٹنی بناؤ بھاگاں لیے تو بڑی چنگی بنانی ہے تے نال 3 منڈے موٹر سائیکلاں تے بھا کے تے آپ میکڈونلڈ دا رخ کریں، ناراض تے نہیں ہوگا؟ آپ مہنگیاں غذاواں کھاویں تے گھر چٹنی چلاویں، مسلمان بندے واسطے زیب نہیں دیندا۔ دوسرا مطلب جنہ بچیاں دیاں نویاں شادیاں ہوئیں نے سنے ہو، دوسرا مطلب ہے حضور فرمانا چاہندے نے ان تطعمھا اذا طعمتا، جدوں تو روٹی کھاویں نا تے اپنی بیوی نو بھی اپنے نال بٹھا کے روٹی کھوا۔ قبلہ پتہ نہیں میں کی کہی جانا، مینوں آپ نہیں سمجھ لگ رہی میں کی کہی جانا، جدوں روٹی کھاویں تے اپنی بیوی نو نال بھا کے کھوا۔ نہیں بندے بولے سبحان اللہ۔ جدوں روٹی کھاویں تے اپنی بیوی نو نال بھا کے کھوا۔ وہ ساڈے وقت چنگے سن، اور جدوں نویں نویں شادی ہونی نا تے دولہے تے دلہن نو حکم دینا ماپیاں نے پتر تسی روٹی کٹھے کھائیو، کٹھے کھائیو۔ حضور دا حکم جے روٹی کھا تے اپنی بیوی نو بھی نال کھوا۔ یہ دا فائدہ پتہ کی ہوئے گا؟ تیرا کی جانا ہے؟ تو روٹی کھانی ہے پیٹ بھرنا ہے، چل بیوی نو کہیں گا کرماری ہاتھ دھو کے آ میرے نال، تو کھا جے پکا سکنی ہے میرے واسطے تے میرے نال بہ کے کھا نہیں سکدی۔ تیرا کی جانا ہے؟ ننانا پرجائیاں دے سامنے دیورانیاں جٹھانیاں دے سامنے وہ دی عزت بن جانی ہے، انہیں دس دے پھرنا ہے ساریاں نو میرا میاں تے میرے نال ایڈی محبت کردہ ہے، میرے تو بغیر روٹی نہیں جے کھاندا۔ اس نمانی دی دنیا سنور جانی ہے، وہ دا مان ود جانا ہے۔ تیرا کی جانا ہے؟ قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا۔ میرے نبی نے اگلا حکم دیتا، فرمایا وَتَقْسُوَهَا اِذَا اقْتَسَيْتَ اَوْ اِقْتَسَبْتَ، جدوں کما کے کر لے کے آویں نویں جوڑے بناویں، جے ہو جیا کپڑے دا جوڑا آپ پاویں اتنی قیمت دا اپنی بیوی نو پوا۔ قبلہ میرے آقا دے حکم جے، میرے آقا دے بنائے ہوئے اللہ دے بھیجے ہوئے قانون نے۔ اگلا جملہ فرمایا وَلَا تَدْرِبِ الْوَجْهَ، اپنی بیوی دے چہرے تے نہ ماریا گل، اپنی بیوی دے چہرے تے نہ ماریا گل۔ ہاں کچھ کیسز ایسے نے مرد نو اجازت دیتی گئی، لیکن تادیباً جے میں باپ اپنے بچے نو مار لیندے، جے میں ماں اپنی بیٹی نو مار لیندی، یہ دا مطلب ہے نہیں بازار چ سٹ کے تے جانوراں طرح اپنی بیوی نو کوڑے مارنے شروع کر دے میں تے ڈنڈیاں نال او دی درگت بناویں نا۔ یہ دا مطلب ہے ادب سکھان واسطے جے میں ٹیچر اپنے شاگرداں نو مار لیندے نے، او جے میں شفیق باپ اپنی جان دے قرار اپنے وجود دے ٹکڑے اپنے بچیاں نو مار لیندا ہے۔ بیوی نال شفقت کریا کر، فرمایا او دے چہرے تے ماری نہ۔ اگلا حکم مصطفیٰ بابیو غور کریو، فرمایا وَلَا تُقَبِّحْ، اپنی بیوی نو برا پھلا نہ کیا کر۔ اے ساڈے بندیاں دا پسندیدہ سبجیکٹ پتہ کی ہوندا ہے؟ لے تیرے باپ نے دتا کی سی، وہ کہندا سی 2 ٹرک بھر کے دیواں گے تے آیا پھر رکشہ بھر کے بھی نہیں۔ اللہ دی قسم اللہ ناراض ہوندا ہے۔ اپنی بیوی نو تانے نہ ماریا کر، اپنی بیوی دے بھرا دی عزت تے انگلی نہ چکیا کر، اپنی بیوی دے ماپیاں دی عزت تے بے حرمتی نہ کریا کر، انہاں دی حرمت و تکریم کریا کر، انہاں دے پیار نو اپنی بیوی دے پیار واسطے اپنی زندگی دا حصہ بنا لیا کر۔ قبلہ توجہ کرنا ذرا، میرے تے تواڈے کریم نبی نے اگلا حکم دیتا، فرمایا وَلَا تَهْجُرْ إِلَّا فِي الْبَيْتِ، اگر از بس ضروری ہو جائے تیری بیوی کلو تیرا پچھڑنا، اگر لڑائی ہو جائے تینوں لگے تو حق تے میں اپنی بیوی نو نصیحت دین واسطے چند دن انہوں اپنے تو دور رکھنا چاہنا ہے اپنی اہمیت جتان واسطے، اگر تو حق تے میں اپنی بیوی نو میکے نہ پیج، اپنی 4 دیواری وچ اپنی چھت تھلے انہوں علیحدہ کر، سمجھ گئے ہو نا، انہوں علیحدہ کر، اگر نصیحت دین واسطے علیحدہ کر نہیں، انہوں دے ماپیاں دے گھر نہ پیج، کلا نہ رہ، انہوں کلی نہ گئے۔ تیری کہانی وچ کئی ویلن آ جان گے، کئی بے غیرت چاچے تائے مامے کھڑے ہو جان گے، کئی کزن مزن اٹھ کے آ کے تیرے رشتے دی 4 دیواری نو پاڑنا شروع کر دیں گے، کئی ماسیاں آ کے کہن گے تی رانیاں منڈا تے تیرے قابل ہی نہیں سی، کئی چاچے تائے آ کے تینوں کہن جوان
جوانا حوصلہ کر چار جائز نے انہوں چھڑ تینوں ہور کرانے اللہ دے پیارے حبیب فرماندے نے اپنی بیوی نو اگر جدا بھی کرنا پوے تے اپنی چار دیواری تو باہر نہ کر اپنی چھت دے تھلے ہوندہ بستر جدا کر میں قربان جاواں اتادیبن حکم ہے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم دیاں گلہ جنہ نے منیاں اتر گئے نالے قبلہ جڑا بندہ 50,000 سانو تنخواہ دے وے جے اسی او دیاں ماڑیاں چنگیاں سن لینے ہیں جڑی ساڑے بچیاں نو پالے اسی او دی نہیں سن سکتے یار حضرت عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دا سنہری زمانہ علامہ ابو اللیث سمرقندی علیہ الرحمہ اپنی عربی کتاب تنبیہ الغافلین وچ خامہ فرزائی کر دینے اس بندے دی بیوی بڑی لڑاکا گل گل تے تانے دین دیئے انہیں آکھیا آج میں امیر المومنین نو شکایت لا کے آنی ہے آج میں تیرا علاج کرانا ہے سرکار تینوں آ کے ڈانٹن گے حضرت عمر ابن خطاب یہ گیا کہ میں شکایت لاواں گا مومنہ دی امیر نو جدوں بوا کھڑکایا نا بوے دے کول کھلوتا تے اندروں بیوی دی آواز پئی آندی ہے تے او برس رہی ہے مومنہ دے امیر عمر بن خطاب تے انہیں آکھیا لو کر لو گل میں تے آیا سا شکایت لان ایتھے بھی وہی کیس ہے جڑا ساڈے گھر چ وے او ظالم مسکرا کے کہہ دیا کرو سبحان اللہ ایتھے بھی وہی مقدمہ چل رہا جو ساڈے گھر دی حالت ہے اے حضرت عمر ابن خطاب نو دبکے پہ مار دی ہے بی بی اچھا پہ بول دی ہے تے مومنہ دا امیر اوئے ہوئے 22 لاکھ مربع میل تے جدا سکہ چل دا عمر ابن خطاب جدا ارشاد دریائے تجلہ دے کنارے تے اگر کوئی بکری بھیڑ دا میمنا کسے خون خار پیڑیے تے پگیار دے ظلم دا نشانہ بن گیا او دا حساب بھی میں نو دینا پائے گا حضرات گرامی عمر ابن خطاب اگوں گلہ سنی جاندے نے بیوی دیوں تے چوپ کر کے سنی جاندے نے اس بندے نے کہا لو جی میں شکایت کی کرنی ہے تھے بھی وہی حالت ہے جان لگا مومنہ دے امیر نے دروازہ کھولے فرمایا جوانہ رک جا واپس آ کدھر آیا سے اکھے حضور ہن میں توانوں کی دساں ایک کرو کارے ہوئی حال ہے میں تے اپنی بیوی دی چرب زبانی تے بد کلامی کمپلینٹ لے کے آیا سا ایتھے آ کے میں اپنے گناہگار کناں نال سنیا ہے تہاڈی بیوی تہاڈے نال اچھی پئی بول دی سی تے تسی چپ کر کے اگوں ہسی جاندے سو تے سنی جاندے سو حضرت امیر عمر ابن خطاب نے گولڈن سینٹنسز بولے مدینے دی سرزمین تے کھلو کے حضرت عمر ابن خطاب نے اکھ دے اتھرو صاف کیتے فرمایا جے سانو دبکے کھاندا بیوی کولو سنیا ہی تے پھر اے وی سن لے اسی اچھی گل دی اجازت کیوں دتی اسی کیوں ماڑیاں چنگیاں برداشت کر لیا اپنے ماپیاں دا گھر چھڑ کے بختاں والی ساڈے گھر آ گئی ساڈے آرام تے ساڈے سکون دا سبب بن گئی 9 مہینے ساڈے بچے نو اپنے پیٹ وچ رکھیا اپنے وجود وچوں ساڈے بچے نو شیر دی صورت وچ خوراک دتی او ساڈے کپڑے بھی دھوندی ہے ساڈیاں جُتیاں بھی صاف کر دیے بیماری وچ ساڈا سہارا بھی بندی ہے وہ اننے کام کرے اسی ایک بھی نہیں کر سکدے اسی اودیاں گلاں ہی نہیں سن سکدے میں قربان جاواں میرے دوستو اسی جتنے مرضی سیانے تے چودھری ہو جائیے حضرت عمر ابن خطاب تو وڈے تے نہیں نہ ہو سکدے اللہ رسول دیاں گلاں منیا کرو گلاں من سرکار دیاں بیڑے تیرے تر جان گے گلاں من سرکار دیاں بیڑے تیرے سید ابرار اسامہ تو بولیا نہیں بیٹے اللہ تینو پورے پاکستان چ مشہور کر دے کدی کدی مائک تو بغیر بھی بول لیا کرو یار گلاں گلاں من سرکار دیاں بیڑے تیرے جے بیڑے تیرے بیڑے تیرے او دے کرم دا وگدائے دریا بخشش والے موتیاں پریا او بار جڑے میرے بزرگ بیٹھے نے تسی بھی کہنے سبحان اللہ او دے کرم دا وگدائے دریا بخشش والے موتیاں پریا چھلاں رحمتاں مار دیاں بیڑے تیرے تر جان گے
چھلاں رحمتاں مار دیاں بیڑے تیرے چھلاں رحمتاں بیڑے تیرے یہ میں اپنی بہو بیٹیاں ماما بہناں نو نصیحتاں کرن لگا پہلے میں خامند نو نصیحت کی تھی جڑی اللہ دے قرآن نے کی تھی حضور دے فرمان نے کی تھی ان میں بچیاں نو نصیحت کرن لگا قبلہ توجہ تے پیار نال سماعت کرنا شوہر دے کی حقوق نے بیوی دے کی فرائض نے صحیح البخاری شریف دی حدیث نمبر 5192 سماعت فرمایو ان ابی ہریرہ رضی اللہ عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم لا تسوم المرأة وبعلها شاہد الا بإذنہ او کما ارشاد فرماندے نے لا تسوم المرأة عورت روزہ نہ رکھے عورت روزہ نہ رکھے بیٹے یہ نفلی روزے دی گل پئی ہوندی ہے رمضان دے روزیاں دی گل نہیں وہ تے فرض نے ہر بالغ مسلمان مرد عورت ہوتے حضور فرماندے نے عورت روزہ نہ رکھے یعنی نفلی روزہ حضور کدوں فرمایا وَبَعْلُهَا شَاهِدٌ او جدوں او دا میاں او دے گھر ہووے جدوں میاں گھر ہووے روزہ نفلی روزہ نہ رکھیا جائے الا بِإِذْنِهِ with her husband permission ایک صورت روزہ رکھ سکتی ہے وہ دا میاں انہوں اجازت دے کہ پلیے تو آج روزہ رکھ لے نفلی روزہ ورنہ نہیں رکھ سکتی وہ جیدے حکم جیدی اجازت تو بغیر اللہ رسول روزہ نفلی روزہ رکھن دی اجازت نہ دین انہوں بچیاں دا باپ انہوں خامد مجازی خدا کیا جاندہ ہے قبلہ توجہ کرنا صحیح البخاری شریف دی حدیث نمبر 5193 بھی ملاحظہ فرمانا انشاءاللہ مزہ آ جائے گا ان ابی ہریرہ رضی اللہ تعالی عنہ قال قال النبی صلی اللہ علیہ وآلہ وسلم اذا دعا الرجل امرأته الى فراشه فأبت ان تجیء لعنتها الملائکۃ حتی تصبح او کما قبلہ میرا عنوان پسند آ رہا ہے تو انہوں ہن ایس حدیث پاک تے بہت سارا غور چاہیے حضور ارشاد فرماندے نے اذا دعا الرجل امرأته الى فراشہ جدوں کوئی شخص اپنی بیوی نو مدعو کرے بلاوے الى فراشہ to the bed قبلہ چونکہ میں مائک تے تقریر کر رہا میری ریکارڈنگ دور تک جانی ہے ساؤنڈ سسٹم لگ گئے میری آواز محلے دیاں بہو بیٹیاں تک ماما پہنا دیاں سماعتاں تک بھی جا رہی ہے اس واسطے الفاظ نو سمجھن دی کوشش کرنا حضور فرماندے نے اذا دعا الرجل امرأته الى فراشہ فأبت ان تجیء if a man invites his wife to sleep with him and she refuses to come to him اگر کوئی شخص اپنی بیوی نو بلاوے to the bed to sleep with him تو نہ جاوے میں نہیں پیا کہندہ میری گل ہوئے تے لویٹ کے ردی دی ٹوکری چ سٹ جائیو جے اللہ دے رسول دا حکم ہوئے تے منن تو بغیر چارہ نہیں جے
سرور کائنات علیہ الصلوۃ والسلام تاکید کر رہے نے میری ملت دیاں بہو بیٹیاں نو سبق حاصل کرنا چاہیے حضور فرماندے نے اس بی بی اتے لعنت الملائکۃ حتی تصبح ٹل مارننگ صبح ہون تک سویر ہون تک اللہ دے نوری فرشتے اس بی بی تے لعنت برساندے رہندے نے استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ میرے دوستو یاد رکھو جدے تے فرشتیاں دی لعنت ہوئے رسول دی بھی لعنت ہوندی ہے او دے تے اللہ دی بھی لعنت ہوندی ہے بلکہ کلیجہ وڈا کر کے اگلے جملے سنیو جامع ترمذی شریف دی حدیث نمبر 1174 پڑھن لگا سرور کائنات فرماندے نے جدوں کوئی سے مومن بندے دے نال او دی بیوی برا سلوک کر دیئے او دے کہن تے او دی فرما برداری نہیں کر دی آمینہ دے لال دی حدیث جے عبداللہ دے چند دا فرمان جے بیٹھے اللہ تینو سلامت رکھے تیرے اس ہاتھ دے کشکول وچوں حسین دے نانا جی دا لنگر میلاد کدی ختم نہ ہون دے وے سرکار فرمان دے نے قالت زوجتہ من الحور العینی عمر دین صاحب توجہ کریو ادھروں بی بی اپنے خامن دی مومن دی فرما برداری تو اکھ چران دیئے نافرمانی کر دیئے ادھروں جنت دیاں موٹیاں موٹیاں اکھاں والیاں حوراں وچ جڑی یہ دی بیویاں وچوں ایک بیوی ہندی ہے نا وہ اس اپنی سونکن نو مخاطب کر کے کہن دیئے لا تؤدیہ قاتلک اللہ اللہ تینو قتل کرے اللہ تینو ہلاک کرے نہ ظلم کر اس میرے شوہر نو نہ ستا ہن بندے انج کر کے میرے ول ویکھدے نے گل کتھوں لے آیا میں حوالہ دیتا یار او میں تے نہیں پیا کہندا ترمذی شریف دی حدیث نمبر 1174 وچ لکھیا ہویا جے سرور کائنات فرماندے نے جنت دی حور مخاطب کر کے اپنی دنیا وچ وسن والی سوکن نو کہندی اے اس پاگاں والے نو تنگ نہ کر اینو ستانا اللہ تینو ہلاک کرے اینو تکلیف نہ دے کیونکہ فَإِنَّمَا هُوَ دَخِيلٌ يُوشَكُ أَن يُفَارِقَكِ او جنتی حور مخاطب کر کے کہندی ہے چند دناں دا پرونا ہے تیرے کول چند دناں دا مہمان ہے بندیاں نو سمجھ نہیں آ رہی میری تقریر دی میں کی کرا کین سمجھاوا اوتھوں مخاطب کر کے اپنی سوکن نو دنیا دی بیوی نو کہندی ہے چھڑ دے اینو ستانا اے تیرے کول چند روز دا پرونا ہے اخیر انہیں ساڑھے کول آ جانا ہے اچھا یہ تے تسی سن لئی نا حدیث پاک ان نتیجہ کی کڈن لگا شیخ القرآن والحدیث علامہ محمد اشرف سیالوی علیہ الرحمہ سرگودہ دی شان سرگودہ دی آن بال آپ دی ایک بری تقریر سنی سی 2000 تقریباً 2 یا 2001 وچ انہوں نے کول بے کے سٹیج تے انہوں نے ایک جملہ بولیا اے حدیث پڑھ کے اللہ دی قسم سواد آ گیا بڑا پیارا جملہ اہل سنت و جماعت حنفیاں بریلویاں دا عقیدہ پڑھن لگا بابا جی سیالوی سرکار علیہ الرحمہ مسکرا کے کہن لگے بھئی پیلیو حدیث پڑھ کے ایک جنت کتھے وے مجمع چو آواز آئی ستاں آسمانہ تو اتے وے کہن لگے تے محمد دے نوکر کتھے رہندنی اخی ترتی اتے کہن لگے ہاتھ ہو گئی یار تو آڈی وہ جے جنت دی حور ستاں آسمانہ تو پار جنت وچ رہ کے اپنے ہون والے خامد نال بد سلوکی ویخ لیندی ہے آمینہ دلال اللہ دی دیتی طاقت نال اور گنبد خضرہ وچ لیٹ کے اپنی امت دا حال نہیں ویکھ سکدا ایک سیکنڈ بابا جی نے حضور پاک دے نام دے پیسے پیش کیتے نے تے وسیم القادری صاحب حضور پاک دے نام دا نعرہ پیا لاؤندا ہے تے میں صدقے جاواں تواڈے تو یار کی ہو گیا جے میں اج میاں بیوی والا عنوان شروع کر لیا ہے پڑھ تے میں سرکار دی حدیثاں رہا زندہ باد تے میرے آقا ہی نے نا دوویں ہاتھ کھڑے کر کے جواب دینا نعرے دا زندہ باد زندہ باد
جیوندے وسدے رہو قبلہ وقت تھوڑا رہ گیا گلاں میرے دماغ چ میرے دل چلیے بہت ساریاں نے توجہ کرنا اختصار نال شارٹ کر کے سناون لگا میرے نبی پاک علیہ السلام دیو دیوانیوں اچھیاں بیویاں او ہوندیاں نے جڑیاں سکھ وچ بھی اپنے خاوند دا دامن نہیں چھڑ دیاں دکھ وچ بھی اپنے میاں دا دامن نہیں چھوڑ دیاں میں قربان جاواں اللہ دے ایک نبی دی بیوی نے دکھ سکھ وچ اونا دا ساتھ دیتا توجہ کرنا میں اونا دی زندگی نو مشعل راہ ثابت کرن لگا وا اور اونا دی زندگی دا ایک قصہ سنا کے امید کرن لگا وا ساڈیاں بہو بیٹیاں بھی انج اپنے خامدان المحبت انج اپنے خامدان دی خدمت دا حق ادا کرن گیاں اللہ دے پیارے نبی حضرت جناب ایوب علیہ السلام جنہ دا واقعہ میں تقریباً 1.25 گھنٹے دی تقریر وچ بیان کیتا ہے اسی مسجد یوٹیوب تے جا کے سماعت فرما سکدے ہو صدقے جاواں حضرت ایوب علیہ السلام نو بیماری آ گئی اور علامہ نصفی تفسیر مدارک وچ لکھ دے نے اللہ نے حضرت ایوب علیہ السلام نو جڑی بیماری دتی انہاں دی کسی غلطی دی پاداش وچ نہیں خطا دی بنیاد تے نہیں بلکہ درجات عالیہ نو مزید بلند کرنے واسطے اللہ نے بیماری بھیجی حضرت ایوب علیہ السلام دا سارا جسم ناکارا ہو گیا یعنی کسی کام دا نہ رہا میں صدقے جاواں اللہ دے پیارے نبی نو لوکاں نے کڈ کے بستی چو باہر رکھ دیتا بھاگاں والی بیوی نے موڈیاں تے چکیا اپنے خامند دا ساتھ نہ چھڑیا قبلہ اے او بیویاں چنگیاں نہیں ہوندیاں جڑیاں ماڑی ماڑی گل تو طلاق دا مطالبہ کر بیندیاں نے سانو اچھی روٹی نہیں ملی سانو برگر نہیں ملیا سانو نان نہیں ملیا سانو پکوڑے نہیں ملے سانو سموسے نہیں ملے لیا مینو طلاق دے طلاق پھڑا زمانے دیاں دنیا دیاں مصیبتاں انہاں چیزاں نال ود گئیاں اللہ دی قسمیں حضور دی حدیث جو ترمذی شریف دی 1187 نمبر حدیث سرکار کائنات نے فرمایا جڑی بی بی بغیر عذر تو اپنے خامد کولوں طلاق دا مطالبہ کر دیے فحرام علیہا رائحۃ الجنہ او دے تے جنت دی خوشبو بھی حرام جے او لوگو اسلام دے قانون اپنی تیاں نو سکھاؤ تاکہ معاشرے وچ امن دا گہوارہ سوسائٹی نو بنایا جا سکے تاکہ ہر پاسے امن امان ہوئے اے تشویش اے جناب والا اضطراب تے تذبذب ختم ہو سکے حضرت ایوب دی بیوی نے اپنے خامد نو مجازی خدا نو موڈیاں تے بچھایا بستی وچوں آبادی وچوں باہر لے گئیاں روزانہ دی بنیاد تے بستی چ آوندیاں نے بیٹے محنت کر دیاں نے مزدوری کر دیاں نے پھر جا کے اپنے شوہر نو اپنے ہتھاں نال روٹی پکا کے کھواؤندیاں نے اج دیاں بیبیاں نو میں چھوٹے چھوٹے مشورے دین لگا نمبر 1 اگر کوئی کسے بی بی دا بندہ کام نہیں کردا تے انہوں چاہیے کہ اپنے بندے نو سمجھاوے آپ محنت مزدوری کرن واسطے باہر نہ نکلے کیونکہ جڑے بندے کام کرن نہیں نکلدے قادری صاحب دیکھیا گیا ساری زندگی حد حرام بن کے گزار دیندے نے وہ پھر دھوبی کا کتا گھر کا نہ گھاٹ کا وہ کسے کام دے نہیں رہندے لہذا اگر کسے بہو بیٹی ماں بہن دا بندہ کام نہیں کردا آس پاس ایڑی چوٹی دا زور لاوے کہ انہوں کام تے بھیجے اگر خود محنتاں مزدوریاں شروع کیتیاں ساری عمر محنتاں کرنیاں پینیاں نے او میرے مرد دوستو اے شایان شان نہیں مرد دے کہ عورت لوکاں دے پانڈے مانجے تے تسی اندر نمبردار بن کے بہ کے حکا پیندیاں ہویاں روٹی کمائی ہوئی اپنی بیوی دی کھاؤ توجہ تے پیار نال سماعت کرنا لیکن میریو بیٹیو اگر کسے خامندہ کسے بیٹی دے خامندہ ایکسیڈنٹ ہو جائے اور معذور ہو جائے پھر مرد بن کے باہر نکلو زمانے نو دس دے وہ بیٹیاں بھی بیٹیاں تو گھٹ نہیں ہوندیاں پھر اپنے خامند دی خدمت کرو لوکاں نو دسو اس رشتے وچ کتنا ایک اللہ نے حسن و جمال رکھے آئے قبلہ توجہ کرنا ماڑی ماڑی گل تو اپنی بیوی نو کود کے نہ پیا کرو ماڑی ماڑی گل تو اپنے خامد نال تعلقات بگاڑیا نہ کرو کیونکہ شیطان خوش ہوندہ ہے جدو میاں بیوی دی لڑائی ہوندی ہے اللہ رحمان ناراض ہوندہ ہے میں گل کولو نہیں کر کے جاؤں گا صحیح مسلم شریف دی حدیث نمبر 7106 سرور کائنات فرماندے نے ان ابلیس یدعو عرشہ علی الماء ابلیس اپنا تخت سطح آب تے بچھاؤندہ ہے پانی تے بچھاؤندہ ہے وجب آسو سرا یاہو اپنے لشکر پیج دے جاؤ تباہی پھیلا دیو مسجداں ویران کر دیو شراب خانے آباد کر دیو جوا خانے کہبہ خانے زنا دے اڈے آباد کر دیو
چیلے چمچے چاٹے نکل دینے شیطان شتونگڑے نکل دینے پوری دنیا وچ خرابیاں پھیلا کے جدوں واپس آن دینے شیطان تخت تے بیٹھا ہوندے قبلہ صحیح مسلم دی حدیث نمبر 7106 گپ نہیں مار کے جاواں گا شیطان کہندے کاروائی دا آغاز کیتا جائے دسو کی کر کے آئے ہو یجیء احدہم اونا چو ایک اگے وقت ہے کہندے فعلتو قضا و قضا I did so and so مہاراج میں آبی کر کے آیا میں وہ بھی کر کے آیا میں آبی کر کے آیا میں شراباں پہ آ دیتی ہیں جوے کھڑا دیتے چوریاں کرا دیتی ہیں ڈاکے مروا دیتے میں قتل کروا دیتے میں بڑے پٹھے کام کروا کے آیا شیطان اگوں اس کے تخت دے اتے بیٹھا ہویا پتہ کی کہندہ ما صنعت شیئا you have done nothing اور چھڑ کچھ بھی نہیں ہو کیتا اور کوئی آوے نیکسٹ ثم یجیء احدہم پھر انہاں چوں شتونگڑیاں چوں ایک اور شتونگڑا ہوندہ ہے وہ کہندہ ہے مہاراج میں دساں اپنی کارکردگی وہ کہندہ ہے دس وہ کہندہ ہے میں ایک بندے دی زندگی چ اگ لائیں کس طرح فرقت بینہ و بین امرأتہ میں اس طرح انہوں برباد کیتا کہ انہوں تے او دی بیوی نو وکھ وکھ کر دیتا طلاق کروا دیتی جدائی پوا دیتی شیطان کہندہ ہے نعم انتا you have done well تو چنگا کم کیتے اور حضرت آمش کہندے نے فیلتزمہ انہوں قریب کر دے تے جپھی پاندہ ہے پتروں میں تنہوں حسان واسطے حدیث پیش نہیں کی تھی میں ایک دسن واسطے حدیث پیش کی تھی میاں بیوی جدا ہون شیطان خوش ہوندے میاں بیوی محبت اور شفقت نال رہن اللہ الرحمن خوش ہوندے اور ایک اور گل میں کہنا چاہنا اگر برادری چ محلے چ کنبے چ قبیلے چ خاندان چ فیملی چ میاں بیوی لڑ پین تے تیلی لان دی کوشش نہ کریا کرو یاد رکھیا کرو ساڈیاں تیاں نے بھی کسے دی بہو بن کے جانا ہے ساڈیاں تیاں نے بھی بیویاں بن کے جانا ہے تیلی سٹ کے چنگاری سٹ کے اگ نہ لایا کرو انتقام نہ لیا کرو میاں بیوی لڑ پین تے سلو کران دی کوشش کریا کرو اللہ دا قرآن نصیحت پیا کردہ جے پنجواں پارا سورۃ النساء دی آیت نمبر 35 وَإِنْ خِفْتُمْ شِقَاقَ بَيْنِهِمَا فَابْعَثُوا حَكَمًا مِّنْ أَهْلِهِ وَحَكَمًا مِّنْ أَهْلِهَا إِنْ يُرِيدَا إِصْلَاحًا يُوَفِّقِ اللَّهُ بَيْنَهُمَا إِنَّ اللَّهَ كَانَ عَلِيمًا خَبِيرًا اللہ فرماندا ہے اگر میاں بیوی لڑ پین تے ایک بیوی والوں ایک خامند والوں پنچ بلا لو برادری دے انہاں دے گھر والیاں وچوں دو بندے بلا کے انصاف کراؤ ان یریدا اصلاح اگر میاں بیوی وسنا چاہندے ہون گے انہاں دا ارادہ ہوے گا یوفق اللہ بینہما اللہ انہاں دے درمیان موافقت تے محبت رکھ دے گا قبلہ تیلی نہ لایا کرو میاں بیوی دی سلو کروایا کرو الغرض گل دور نکل گئی حضرت ایوب علیہ السلام دی بیوی نے خدمت کی تھی خدمت تا حق ادا کیتا ایک دہاڑے لیٹ ہو گئیاں حضرت جناب ایوب نو غصہ گیا تے کوئی گل نہیں جویں بیوی نو غصہ آ سکدا ہے کدی کدی بھاگاں والے مرد نو بھی غصہ آ جاندا ہے اگر مرد کوئی اچا بول جاوے تے ہمیں کھاپنا پا دیا کرو جی یہ اپنی بیوی تے ظلم کردا ہے کوئی بات نہیں اس رشتے دا حسن ہی ہے ایتھے دوپہر نو لڑائی ہوندی ہے تے شام دے پکوڑیاں تے صلح ہو جاندی ہے یہ رشتہ حسین ہی رب نے ایڈا بنایا ہے چھوٹیاں چھوٹیاں گلاں تے سیخ پا نہیں ہونا چاہیے قبلہ توجہ کرنا میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم تو صدیاں پہلے دا زمانہ حضرت ایوب جلال وچ آ گئے فرمایا تو اج لیٹ آئیں اللہ نے مینوں شفا دیتی میں تینوں 100 کوڑے ماراں گا نصیر صاحب پھر وقت گزریا ایک دہاڑا او آیا جدوں اللہ دا ارادہ سی شفا دین دا فرشتہ اتر آیا قرآن دسدا ہے سورہ سواد دسدی ہے فرشتے نے آ کے عرض کیتا ارکد برجلکا اے اللہ دے پیارے نبی اپنی دھرتی تے اڈی مارو حضرت جناب ایوب نے دھرتی دے اتے اڈی ماری چشمہ جاری ہو گیا چشمہ جاری ہو گیا فرشتے نے ہاتھ بن کے عرض کیتا ہادا مغتسل بارد و شراب اے تواڈا نہان دا پین دا ٹھنڈا میٹھا پانی ہے حضرت ایوب نے پانی پیتا اندر دیاں بیماریاں ختم پھر نہاتے تے باہر دیاں بیماریاں ختم اللہ نے بچے واپس کر دیتے جڑے فوت ہو چکے سن ڈنگر جڑے مر چکے سن واپس کر دیتے حویلی اختر صاحب تواڈے ہاتھ تو میں صدقے جاواں سارا کچھ رب نے واپس کر دیتا جوانی واپس کر دیتی بیوی دا حسن شباب واپس کر دیتا حضرت ایوب نو ایک دہاڑے اپنی قسم یاد آ گئی میں آکھیا سی میں بی بی رحمہ بنت میشا بن یوسف بن یعقوب حضرت یوسف دی پوتری ہے اتنی خدمت کی
کیتی اپنے خاوند دی ہونے تسی سن چکے صدقے جاواں عرض کیتا مالکا میں تے قسم کھاتی سی میں اپنی بیوی نو 100 کوڑے ماراں گا ہن میرا دل نہیں کردا جنہ ہتھاں نال میرے واسطے روٹی پکاندی رہی جنہ ہتھاں نال محنت مشقت کردی رہی میں اس وجود نو کوڑے کیویں ماراں جن دنیا نے مینوں سٹیا تے اونے اپنا لیا اونے میریاں خدمتاں کیتیاں اور رب کریم دا نظام دیکھو قبلہ جزاکم اللہ خیرہ اللہ دا نظام دیکھو بابا جی کدی غور کیتا جے حضرت ایوب دے سارے رشتہ دار دنیا تو چلے گئے تیاں چلیاں گئیاں پتر چلے گئے ڈنگر چلے گئے کوٹھیاں بنگلے مربع زمینہ جائیداداں سارا کچھ چلا گیا بیوی باقی رہ گئی او منوں تی انج لگدا ہے اور رب دسنا چاہندا سی لوگوں ویکھ لو بیویاں چنگیاں ہون تے مرداں نو کنج سنبھال دیاں توجہ ہے قبلہ صاحب دی حضرت ایوب نے رو کے عرض کیتا مولا ہن میرا تے دل نہیں کردا کہ میں اپنی بیوی نو ہاتھ لاواں میرا بہت ساتھ دیتا ہے لیکن میں قسم میں چکی سی رب کریم جل شانہ نے قرآن پاک وچ ارشاد فرمایا ایک قصہ فرشتے نو بھیج کے رب کریم جل شانہ نے پتہ کی فرمایا قسم تے ضرور پوری کرنی ہے وخذ بیدک ضغثا فضرب به ولا تحنس اینج کر پیارے ایوب ایک جھاڑو لے جے وچ 100 تنکے ہون نہ بولو اللہ تے ویکھدا ہی ہے جے میری محنت تے پیار آیا ہے میرا عنوان پسند آیا تے میٹھا جہا بول دیو سبحان اللہ قبلہ حضرت ایوب علیہ السلام نو حکم دیتا گیا 100 تیکھیاں والی تنکیاں والی جھاڑو منگواؤ تے پیار نال انج کر کے اپنی بیوی دے وجود نو ٹچ کرو اسی تہاڈی قسم پوری کر لئیے ہن سمجھے ہو بیوی نو کنج مارنا ہے سمجھ آئیے اگر بیوی نو تعدیباً سزا دینی ہے تو پھر انج جس طرح میں ہنرز کیتا ہے قبلہ توجہ کرنا ایک بیوی واسطے او دا خامد کی حیثیت رکھ دے آخری حدیث مبارکہ تے تقریر میری مک گئی نبی پاک علیہ السلام نے بیوی دی نظر وچ میاں دا مقام اجاگر کیتا اے جڑی روایت پڑھن لگا مسند امام احمد وچ موجود ہے سنن الدارمی شریف وچ بھی موجود ہے انصار صحابہ دا ایک گروہ حضور دی بارگاہ وچ آیا آ کے عرض کیتا حضور ساڈا ایک اونٹ کھیتی باڑی وچ اسی اونوں استعمال وچ رکھنے حضور او دی پشت تے اسی پانی دے برتن لاد کے لے آنے کیونکہ اس وقت نہری نظام نہیں سی لوگ پہاڑاں چو نکلن والے چشمیاں چو پانی لے کے کھیتاں نو لگان دے سن یا پھر اللہ دی رحمت بھری برسات دا انتظار کر دے سن حضور ساڈا او ایک کوئی اونٹے پوتر گیا ہے بپھر گیا ہے سانو قریب نہیں آن دیندہ ڈیوٹی نہیں دیندہ حضور کرم فرماؤ سرکار نے فرمایا صحابہ قومو اٹھو فقامو سارے صحابہ اٹھ کے حضور دے نال ٹر پے سرور کائنات انصار صحابہ دے نال اونا دی حویلی دی اندر پہنچے ساما روک کے جملے سنی ہوں ذرا سرور کائنات نے ویکھیا حویلی دی ایک نکڑ وچ اونٹ کھلوتا ہویا ہے سرور کائنات علیہ السلام نے اونٹ ول ویکھیا او پوتریا ہویا اونٹ پوتریا ہویا بپھریا ہویا اونٹ سرکار کائنات فمشن نبی علیہ السلام نحوہ او دے ول ٹرے صحابی ہاتھ جوڑ کے کھلو گیا کہندے یا رسول اللہ یا نبی اللہ اے اللہ دے پیارے رسول اللہ دے پیارے حبیب انہو قد سارا مثل القلب القلب اے تے اونٹ پوتر گیا ہے باولا ہو گیا ہے جمیں کتا باولا ہو جاندہ ہے انہا نخاف علیکہ سہولت ہو حضور میں نو خطرہ ہے سانو خطرہ ہے اندیشہ ہے خدشہ ہے کترے تو انو دندی نہ وڈ لوے نقصان نہ پچاوے حملہ نہ کر دے سرکار کائنات نے پگڑی درست کر کے مسکرا کے فرمایا نانا
پچھے ہو جاؤ لیس علی منہ بأس یہ کولو منو تکلیف آ ہی نہیں سکتی کیوں ہویا جو محمد دا امتی کھول کے کہنا یا سبحان اللہ ہویا جو حضور سرکار دا امتی میرے نبی نے فرمایا پیچھے ہو جاؤ صحابہ پیچھے ہو گئے سرکار اونٹ والے قدم اٹھاندے نے فلما نظر الجمل الى رسول اللہ اقبل نحوہ جدوں انہیں حضور نو اپنے وال ٹردیاں ویکھیا نہ وہ سرکار وال ٹرن لگ پیا ہجے بھی بندیاں نو سمجھ نہیں آئی ادھروں حضور حویلی دی نکڑ وال اس اونٹ وال ٹرے ادھروں سرکار کائنات نو ویکھ کے اونٹ سرکار کائنات وال ٹریا حتی خرا ساجداً بین یدیہ اے حضور دے قریب آیا محمد دے سامنے سر سجدے وچ رکھ دیتا تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت تاجدار ختم نبوت حضرات گرامی حضور اے دے ول ٹرے تے اے حضور ول ٹریا میں قربان جاواں نبیاں دے سردار نو جدوں ہی نے ویکھیا سر سجدے وچ رکھ دیتا اخذ رسول اللہ بناصیتہ بیٹے میرے ول ویکھی سرکار نے ایتھے متھے تے ہاتھ رکھیا فرمایا کام کیوں نہیں کردا صحابہ جی آقا حکم فرمایا کرے گا اینوں لے جاؤ وہ کام تے لگ گیا باجوہ صاحب تواڈے وی ڈنگراں نے کدی تواڈی انج گل مننی ہے نہیں نا سرکار دیاں تے مندے نے پھر مننا پے گا اسی ہور ہاں مصطفیٰ ہور نے تقریر میری اجے مکی نہیں ساڈے دوست نے جناب محمد سمیر صاحب لاہور نال تعلق رکھدے نے اور انگلینڈ وچ مقیم نے پہلے بھی ساڈی مسجد دی خدمت فرماندے رہندے نے آپ نے 10,000 روپے مسجد دی خدمت شریف واسطے مسجد شریف دی خدمت واسطے سانو بھیجے نے اور 5,000 ساڈی مسجد دے امام صاحب قاری محمد عمر دراز گولڈوی صاحب دی خدمت فرمائی ہے اللہ قبول فرماؤ صاحب محمد سمیر نام یاد رکھیو تو انہاں واسطے دعائے خیر بھی کر دے رہے ہو انہاں دی امی جان بیمار نے اللہ پاک انہاں نو شفا کامل عاجل عطا فرمائے اکلوتی بیٹی ہے حافظہ قرآن ہے اللہ پاک علم فضل وچ عزت وقار وچ اضافہ فرمائے انہاں نے میری بھی خدمت فرمائی ہے اللہ کریم جل شانہ انہاں دی اس نیکی اور نیکی والے جذبات نو اپنی بارگاہ عالیہ وچ شرف قبولیت عطا فرمائے قبلہ توجہ کرنا ذرا میرے تے تواڈے کریم نبی صلی اللہ علیہ وآلہ وسلم نو اس اونٹ نے سجدہ کیتا ہن تسی کہو گے اسی تے تقریر تواڈی سن رہے ساں تقریباً 1.5 گھنٹے تو میاں بیوی تے وچ معجزہ سرکار دا کتھوں لے آئے ہو ہن میں دساں میں کیوں یہ گل لیاندی ہے ہن جڑی اگلی گل آن لگی او میاں بیوی دے متعلق ہے سرور کائنات علیہ الصلوۃ والسلام نے انہوں کم تے لا دیتا کم تے چلا گیا اونٹ ہن جنہ صحابہ نے حضور دے سامنے اونٹ نو سجدہ کر دیاں ویکھیا سی انہاں نے قدم چوم کے عرض کیتا ہادی بہیمۃ اللہ تعقل ایسی یہ مؤنث دے لیکن اسی چوپائے نو جانور نو مذکر پڑھنے ہیں اردو پنجابی وچ تاں کہہ رہے ہیں حضور اے تے جانور عقل نہیں رکھدا جملے تے غور کریو اے تے جانور عقل نہیں رکھدا بے عقل فنحنو نعقل اسی تے انسان اسی تے عقل رکھنے ہیں حضور جے انہیں تو انہوں سجدہ کیتے نحنو احقو ان نسجد لکا سادہ تے بہتا حق بندے اسی تو انہوں سجدہ کریے مصطفیٰ کریم مسکرا پہ زلفاں لہرا کے امام نبوت درست کر کے فرمایا لا یسلح لبشر ان یسجد لبشر فرمایا کسے انسان نو روا نہیں جائز نہیں کہ وہ کسے انسان نو سجدہ کرے فرمایا ہاں اگر اللہ دی طرفوں انسان نو سجدہ کرنا جائز ہوندا لَأَمَرْتُ الْمَرْأَةَ أَن تَسْجُدَ لِزَوْجِهَا تے میں بیوی نو حکم دیندا اپنے شوہر نو سجدہ کرے تیرانیوں ہن میں تانوں پوچھنا چاہنا جدا رتبہ اللہ رسول دی نظر چ اننا ہے جدا اننا رتبہ ہے او دی توہین نہ کریا کرو او دے اگے اچھی نہ بولیا کرو ہو جانے اگر کدی زیادتی کر جائے بھاگاں والا
تے سمجھ کے سارا دن میرے واسطے ہاتھ کالے کر دے، میرے بچیاں دی روٹی کما کے لے آندا ہے، برداشت کر لیا کرو بھائیا۔ تسی بھی اگر بہن ساڈی کوئی ماڑی موٹی گل کر دے وے نا دل دکھانا لی، برداشت کریا کرو۔ سب تو عمدہ طریقہ وقت گزارنا، وقت گزار دیو، غصے چ نہ آؤ، جلال چ نہ آؤ۔ قبلہ زندگی نو اوکھا بنانا ہوئے تے دو راتاں نہیں جے صحیح طرح گزر دیاں طلاق ہو جاندی ہے۔ زندگی نو سوکھا بنانا ہوئے تے خدا دی قسم منہ چ دند نہیں رہندے، لیکن پھر بھی اسی ویکھیا میاں بیوی دا پیار مثالی ہوندا۔ اللہ کریم سانو زندگی اونج گزارن دی توفیق دے جویں ساڈے آقا نے گزار کے دکھائی۔ وما علینا